السلام عليكم. 5 ستار ڈی وی ڈی کولیاں روڈنگا تے 5 ستار ڈی وی ڈی بس نہیں آلے لے کے آئے نے تواڈے واسطے سیف الملوک دی ایک بڑی سونی جی محفل. آواز جناب آجی محمد اعظم صاحب پنڈ دا نام نذیر کسے طرف تے محتاج نہیں. بڑی سونی تے ستھری جی آواز انہاں نال جناب قاری رشید صاحب پنڈ دا نام گنجا جناب اس نال ساتھ دے رہے نے. یہ پروگرام ٹوپا عثمان پیش کیتا گیا تے تاون 5 سٹار ڈی وی ڈی کولیاں روڈ ڈنگا. 5 سٹار ان سارے سجنا تے پراواں دا بہت بہت شکر گزار ہے جڑے سانو اتنا پیار دیندے ہو یوٹیوب تے فیس بک تے. اے سب جو کچھ اسی تانوں دکھا رہے ہیں سب تواڈے پیار دی بدولت ہے. تواڈے پیار تے تواڈے کامنٹس دے طرفدار 5 سٹار ڈی وی ڈی کولیاں روڈ ڈنگا.
منهم والأموات وصلى الله تعالى على رسوله الكريم محمد وعلى آله.